سلامتی وستی صلوات بواز بلند تلاوت فرماؤ اللہم نعرہ تکبیر اللہ اکبر خالق حقیقی دا نام بلند کر کے چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت نعرہ حیدری جتنا ذہن وچ نام بلند ہے بلند کر کے چاہو حیدری بات سارے اونچی آواز نال پڑھو اللہم صلی اللہ محمد دعا ہے کہ کریم اللہ تریا منظور و مقبول فرماوے بانیان دا پر خلوص اہتمام لنگر نیاز ذکرین دا پڑھیا میں حقیر سید دی نوکری چھوڑن دا عظیم خالق اپنے عظیم برگاہ چ منظور و مقبول فرماوے ہر مجلس سے گزارش ہوندی ہے دعا منگئی ونجے آمین آکھی کرو کیونکہ دعا مندی قبولیت دی جائے ہے مجلس حسین جڑا بندہ اندر تو خالی اٹھی جویندا ہے مقدر دی بات ہے تیرے تے میرے منگن وچ کمی ہو سکدی ہے انہاں دے عطا کرن وچ نہیں ہو سکدی دعا تواری خاطر کھڑا منگدا ہر عزدار آمین آکھے اللہ جتنا عزدار بے اولادن مالکوں بی بی دواستے جند پتر کربلا دی زینت بنا دی شام دی زینت بنا جی بسم اللہ مالک جھولیاں آباد فرما جتنا عزدار بیمارن مالکوں بی بی دواستے جڑی زخمی رخسار پیو دی قبر نال چلاوے ہاں تے وین کر کے کیا بابا قبر چھوڑ بہرا دیکھ تیری قبر دی مٹی نہیں سکتی مسلمانہ چٹنی کو میرے در کو بہا لئیے اللہ محمد دی دھید خالی ولن دواز سہی سریحت خالی نولا میں حسنین بھائی کو تکلیف مالک شیحت عطا فرما حاضرین دلی شرعی حاجات پورے فرما جتنا عزدار پورین مالک ہی قدم دے بدلے اجر عظیم عطا فرما کوئی لمبی ڈیوٹی نہیں بانی دی حیثیت ہی حاضر ہیں میرے بعد بھی میں آپ پڑھنا ہے میرے عزت والے ویر سارے مہمان تشریف فرمائے یہ میں ہاتھ بلند رکھو میں باب الحوج دے سغاسہ سناما رل کے ہوں غریب کو مکان دے ہوں جڑا ماں دے برکے کو کفن اچ رت رو نریا ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم یا کشف الکرب اکشف کربی کرب المؤمنین بے حق حسین علیہ السلام یا
محمل مسائب ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرجال محمد وے سارے آسمی ایک پاسے صدقہ ہو دعوان جڑا حاضر رہی ہوندی ہے لکھ رہی ہے بسم اللہ بے سارے آسمی ایک پاسے تے سجاد دی منزل بئی ہے جے کنجل دیاں بلدیاں خیمیاں وچوا پگ پیو دی بننی مرحبا مرحبا سارے شامل ہو بسم اللہ نو کر جوان بے سارے آسمی ایک پاسے تے سجاد دی منزل بئی ہے جے کمبل دیاں جلدیاں خیمیاں وچوا پگ پیو دی بننی نوکران جوانی نصیب ہوا ہے بسم اللہ نوکر جوان بے سارے آسمی ایک پاسے تے سجاد دی منزل بئی ہے جے کنجل دیاں بلدیاں خیمیاں وچوا پگ پیو دی بننی پئی ہے قبلہ میں ہاتھ دیکھنے کتنا ہاتھ جنہ تے ماتم اچھا بسم اللہ نو کر جو او بھائی سارے آسمی ایک پاسے تے سجاد دی منزل بئی ہے جے کنجل دیاں بلدیاں خیمہ وچوا پگ پیو دی بننی پئی ہے او جے سامنے غیرت آیا پنجتن دیوان پیش کچے مرحبا جی کران جی بابا نو کران بسم اللہ اچھا نو کران او جن سامنے غیرت آیا پنجتن دیوان پیش کچیری تھئی ہے او دین شباب بدے عالم وچوا جھوک کمار غریب دی گئی بسم اللہ اچھا نو کر جوان بسم اللہ اچھا نو کرا اے ہاتھ کس کمینے دے محتاج نہ ہوئے امام زمانہ دے قدمات لگن جڑے ماتم دی خاطر پہ اٹھ دینا او جندے سامنے غیرت آیا پنجتن دیوان پیش کچیری تھئی ہے تھئین شباب دے عالم وچوا جھوک کمار غریب دی گئی بس اتنا ہی مکھان چاہیے ہے بسم اللہ مالک دیاں دے پردے سلامت رکھے اچھا بسم اللہ نو کران بے سارے آسمی ایک پاسے تے سجاد دی منزل بئی ہے او جے کو جلدیاں بلدیاں خیمہ وچوا پاگ پیو دے بنانے پئی ہے او جے سامنے غیرت پنجتن دیوان پیش کچیری تھئی ہے تئین شباب
بٹڑا عالم وچوا جھوک کمار غریب دی گئی مالک مکان منظور فرماوے میں پہلے اکھائے میں اپنے بعد ہی آپ پڑھنا ہے بس جڑیاں آنکھاں رہ گئی ہیں دل چاہندہ ہے جو ماتم ہوندہ شروع کر کھڑا جڑا ماں دے برکے کو پانی نہیں رونا رت رونا ہے تو پانی روندہ ہے غریب رت روندہ ہے جڑے بندے دی سمجھ میری 70-80 زوار باقی روندی ہے نکل سی حق تادا کاری کوئی نہیں سکدا سچ صحیح ممبر دی قسم ہے مجلس تھیندی پئیے مولا صف تے بیٹھے نے امام حسین مظلوم دے دکھ ذاکر پڑھدا پئے مولا دے پاسے نال بے کے ایک عزادار دھاڑی مار کے روندا پیا ہئی حسین برا مجلس ختم تھی تے بندے دورے دے ہن جو آل محمد دے اجڑن دا درد تھڑوں اس مجلس ختم تھی ون دے بعد توڑا تے میرا امام دے گلی چ بئی پاک دے ساری غربت تے بس اتنا رو سکدا ہے تیری ہے نکل ویسی اگر 70 دی سمجھ یاد مولا میری مکان قبول کوئی نہیں فرصت ٹھیک کوئی نہیں ممبر دی قسم اکھا نہیں ساون دے بدلن رو رو کا دے انصاف نال لسا 90,000 دے مجمع وچ کوئی تیری ماں دا برکا لٹ گھنے میں کو ڈسا بسم اللہ دہیاں دے پردے ہونا ہے تیری ماں دا برکا کوئی 90,000 دے مجمع وچ لٹ گھنے تو اتنا روسے رونا ہے تو سجاد ماں دی چادر کو رت رونا ہے میں صدقے ہو جاواں میرے بزرگا دن عرصہ تھوڑا نہیں 34 سال ماں دے برکے کو رت روندا ہے بس میں وین دے نالوں ہی شروع کرنا چاہنا وطن تے والا ہے رت نہیں رکی چچ سہیں کہیں مستور دی جو ہولی ہے چھوٹا بچہ دیکھے ہاں غریب دی رت ود ونیا حاضریں تیری ہے نکل سی کہیں جوان دی لہندی مس دیکھے ہاں وطی غریب دی رت ود ونیا ہاں آیا نو سی بندہ جندی ہے نہ نکل سی اگر کسے مستور دے سر تے برکا دیکھے ہاں وطی غریب دی رت ود ونیا بھلا ہوئی بس میں ایک گل اور سنو میں بین سناواں ممبر بھرا دے حوالے کر چھوڑا میں راضی کھڑا علی دیاں جائیاں راضی ہونی بول کے جواب دیو جڑا دربار گیا بازار گیا جائیں شرابیاں دے ہجوم وچ ماں کو چادر منگدا ڈٹھا اس ردباس میں کو نہیں پتا کتنا ماتمی حاضرن تے چچ سہی ہے نہ کرے سن جڑا بندہ حالی تک ہے نہیں کر سکا جائیں رسیاں آلہ بھین دا میت قبر چلا آیا میں کو بول کے جواب دیو زہر جو کا بچ گیا مرحبا مرحبا دیاں دے پردے ہونا ہے بسم اللہ نو کربا صدقے ہو جاواں مل گئی ہے غریب گزار بہن سنے نہ سچ سہی جھولی وداؤ بستر تے ستا ہویا ہے دھیاں نیڑن ظفر بھیرا پتر نیڑن میں آدھا مولا چنگی قسمت ہے توڑے بستر ہی مل گئے دھیاں ہی مل گئی ہیں پتر ہی نالن روکنا لکوئے نہیں قسمت تیرے بابے مظلوم حسین صدقے ہو جاواں رت آکھاں چو واندی پئیے میں کدی نہیں آکھا جو منہ چو خون بہرا آئے میں ہی میں ادھر آنا جگر ہوئی جڑا شام دے بازار چ پھٹ گیا ہے اے جگر دی رت ہے جڑی سجا دی آکھاں چو بہرا دی ہے اچانک منہ چو نکلائے اللہ اج میری آلی اجائیں بہن ہوئے ہاں اللہ گواہے سران دیا لے پسوین اے لال نروان پھپی سام چھوڑئی بسم اللہ جڑا حاضر ہے ہوندہ ہاتھ چوید گئے سجاد ماتم کوشش کریں رد روانہ لے جو لک شروع کر کھنا وین بلند ہے وین کر گیا دی لال نروان میں شام چھوڑیا
جدہ پھپھی دے وین سنے نے سیدہ دے باکر جلدی کر میرے نیڑے آؤ میری وصیت سن گیا نا پتر پیو تے جان پائے آدھے بابا تے مرنا ہوں داؤں ایلے مر گیا ہوئے جدہ بازارہ وچ چادر منگ دی رہی ہے او تے مرنا ہوں داؤں ایلے مر گیا ہوئے جدہ اٹھ تو پہلا بھی مرحبا مرحبا سرد ماتم علی دی ادھیاں دی حسرت جی بابا نوکران لگوائے سیدہ دے لال میرے نیڑے آؤ قبلہ پتر نیڑے آئے سیدہ دے ہوں دیکھ دروازے تے تیرا دادا گھنن آ گیا حلقے دے ماتمی نال چچ سائیں گلے پنجویں امام دروازے تیری ٹھائے سر چوائے ستر سنائے رب دی قسم میں علی بھائی ودا کیا دے لال دادا گھنن آ گیا پنجواں بابا بابا کریں دا پیو تے جان پائے سیدہ دے میری پہلی وصیت میں کو غسل آپ دے سیدہ دے تو موقع دا گوائے تے کو زخمہ دا پتہ مرحبا مرحبا ہاتھ امام زمانہ دے قدمہ تے لگن یار حاضری نائی بندہ جڑا ہے نہیں کر سکا سیدہ دے میری روجی وصیت دے میں کو کفن آپ دے میں کو غسل آپ دے میرا جنازہ آپ پڑھاوے اللہ گواہ چھکڑی وصیت ہی اندرے کیا دے میرا لال میری اندھیاں دی پارت ہوئی تو حاضر ہے تیری ہے نکل سی اللہ گواہ ہی وین دے بعد موج نکلائے نہیں بھلدا تیرا شرابی نال بولنا پنجواں دے کیڑی غربت یاد آئیے آدھے میرا لال تو موقع دا گواہ کرسیاں لگیا ہوئیاں کتا شراب پی کے آدھائی کیڑی ہے زیناب اوہلے رو رو کے آدھی یا موت ویندی میں اجڑی تے تیرے نال نمو لڑا پوندا میرے دار گلا بسم اللہ مجلس کربلا ہے جی کراں بڑے حوصلے اچھا اچھا نو کراں بسم اللہ نو کراں سیدہ دے موقع دا گواہ ہے شرابی دا دربار ہے کرسیاں لگیاں ہوئیاں کتا شراب پی کے آدھائی کیڑی ہے زینب ہوئے رو رو کے آدھی یا موت ویندی میں اجڑی تے تیرے نال نمبو لڑ پوندا میرے دار گلا ہم سنن دی خاطر ہو گیا بابا جا مرحبا مرحبا اچھا سونی مکانے نہیں پتہ زندگی دا رات رونا لے دا ماتم یقیناً پردے داران دے اندر آ گئی ہو سی زخمی کنالی حسین دی دی رات رونا لے دی مکان جھلن ہونا ہلکے دا ماتمی سر چاوے میں وین سنا امام دی آنکھاں بند ہوئیاں میرے امام دے پیو دا میت میں تختے دے رکھا ہے چاچا سائیں آدھے میں کوئی شام آلے زخم تازے نظر آدھے تھوڑا پانی پیندہ مندھیر راتا کھائیں جو وہ پوندی ہے اللہ گواہ غسل ملے کفن ملے رات نہیں رکی پوتر پیو دی منت کی تھی ہے رو رو کے بیٹھا دے رات بند جا کر یا حسین میرا قیدی بابا پیا تردہ ہے دنیا تو پوس کفا نبی آئی نہ آیا ہی بندہ جڑا ہاتھ رکھ دائی ساری عجی کراں اچھا مادمیاں دے حصے اچھا نو کراں بسم اللہ پوتر پیو دے میت جان پائے رو رو کے بیٹھا دے رات بند جا کر میرا قیدی بابا پیا تردہ ہے دنیا تو پوس کفا نبی آئی خون دے بیچ سنجنی دان سجنا تو قبلہ میں ہاتھ دیکھنے
جدا پترا تھے کفن پوس گیا پتر تو دے گیا دن دربار دی پیشی آئے بھول گئی باقر چاہو ہاتھ جڑے ہلکے دے ماتمی ہو جی بابا ماتمیاں دے حصے دوین سنے نا جنم بار بار پترا کھائے زفر بھیرا رات روگ میں نہدہ بندہ کیڑا ہے جیڑا ہاتھ رکھ دے سے سار دا پرسا نہیں پڑدا اللہ گواہے غریب دی رات آگے نالوں اتھی ہے پتر دو دے کے بیٹھے آدن رات کیویں روگان دا سبا گر بے واسی اتھیاں جو وہانی ہے میں کوئیں لگا دا بازاراں وچ او میری ماں بھئی اٹھ دولا مرحبا حوصلے نال کرو ہاتھ کھلا جڑے ہلکے دے ماتمیوں ہاتھ بلند کرو یہ دوئے ہاتھ سار تے رکھ آکھ مولا او تیرے دکھاں دے وڈے ارمان آکھ مولا تیرے رات روان دے وڈے ارمان پنجواں امام دے ہک نہیں مینوں کفن دتے بول کے جواب دیو بندہ امیر ہوئے یا غریب ہوئے کفن کتنا مل دے لار باکر بولو میرے ایک کفن مل دے پنجواں آدھے ایک نہیں مینوں کفن دیتے نا کفن تبدیل کر رہا وات رنگ سرخ ہو بنے آدن بابا رات روگ کفن رنگ تبدیل ہوں گے سید آدھے کفن نہ پوا بابا کا پوا پوتر دی منت کر کے آدھائی میں کو کنیاں پوا میرا جان بچڑا بیا گال جگر کو کھاندی میں ملنا بہن معصومہ کو میں کو بہن تو شرم جو آنگی متاؤ آکھے میں اچھا کریں دے رہو اچھار دا ماتم میں کو کنیاں پوا میرا جان بچڑا یا گال جگر کو کھاندی میں ملنا شام دی کہہ دینا کو میں کو بھیڑ تو شرم جوانی متاؤ